السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد
وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَنْ تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ بس ڈر جانا چاہیے انہاں لوگاں نو جڑے مخالفت کردے نے میرے پیغمبر دی نبی دے حکم دی. ان تصیبہم فتنہ ان قریب انہاں نو فتنہ پہنچ جائے گا. او یصیبہم عذاب علیم تے پھر قیامت نو دردناک عذاب وچ مبتلا کر دیتے جان گے. وقال النبی صلی اللہ علیہ وسلم کل امت یدخلون الجنہ الا من ابا قیل ومن ابا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال من اتانی دخل الجنہ ومن عصانی فقد ابا. اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں
سرور کون و مکان، پیغمبر زمان اور صاحب قرآن، امام الکل ختم الرسل امام الانبیاء، احمد مجتبی پیغمبر رب ارض و سما، منبع رشد و ہدا جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھی۔ برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دی ایک آیت مبارکہ با ترجمہ تساں احباب دے پیش خدمت کی تھی ہے، اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا 18واں سپارہ، سورت دا نام سورت النور اور سورت النور دا آخری مقام، اور ایک حدیث پاک سیاستاں وچوں تواڈے سامنے میں تلاوت کی تھی۔ کائنات اندر مختلف مراتب دے لوگ اللہ نے پیدا فرمائے نے۔ جنہاں وچ تہجد گزار نے، عبادت گزار بھی نے، صوم و صلات دے پابند بھی نے، اور جنہاں اندر محدثین بھی نے، مجتہدین بھی نے، اور جنہاں وچ ائمہ دین بھی نے، اولیاء اعظام بھی نے، صحابہ کرام بھی نے، انبیاء کرام بھی نے۔ انبیاء دے دنیا تے بھیجن دا مقصد، انبیاء دی بعثت دا مقصد، اللہ پاک نے ساری کائنات دی نجات انبیاء دی تابعداری وچ رکھی ہے۔ انسان چاہے جتنا بھی دولت مند ہوئے، حسن و جمال وچ بے مثال ہوئے، کسے قبیلے دا، کسے برادری دا، کسے زبان دا، کسے ملک دا ہوئے، اگر اس نے وقت دے پیغمبر دی اطاعت، اتباع، فرما برداری اور تابعداری نہیں کی تھی، وہ کسی لحاظ نال بھی کامیاب نہیں، جنت دا مستحق نہیں۔ تے کسے برادری دا ہوئے، کسے قوم دا ہوئے، کسے ملک دا ہوئے، زبان او دی کوئی ہوئے، اگر او وقت دے پیغمبر دا متبع وے اور اطاعت گزارے، فرما بردارے، تے او بندہ رب دی جنت دا حقدار ہے، میرے رب دی رحمت دا حقدار ہے۔ تو میرے بھائی، اے ضابطہ، اے قانون، اے کلیہ
اور اے عقیدہ اللہ دے قرآن نے سانوں بیان کر کے دسیا ہے کہ قرآن پاک وچ 20 مثالاں ایسیاں موجود نے دیکھنا وقت دے پیغمبر نے تے سکا بیٹا ہے، باپ اپنے بیٹے نو واز کر رہا ہے، سمجھا رہا ہے، تلقین کر رہا ہے، نصیحت کر رہا ہے کہ اے میرے بیٹے آجا، اگر اج رب دے عذاب کولوں بچنا چاہنا ہے تے میری تابعداری اختیار کر لے تے نجات مل جائے گی۔ تے اندازہ کرو باپ بھی ہے، پیغمبر بھی ہے، اور ثانی آدم بھی ہے، تے لمبا عرصہ اللہ دے دین دی تبلیغ تے واز کرن والا پیغمبر ہے، انہاں دی خیر خواہی دا عالم کیا ہوئے گا جیڑے عام امتی نال اینا پیار کردے نے، اپنی جمی اولاد نال کنا پیار کردے ہون گے۔ سمجھا رہے نے کہ آجا بیٹے فر کب معنا، میرے نال سوار ہو جا، کشتی تے بہ جا۔ تے بیٹے کی آکھیا ہے؟ اندہ کال ساوی الا جبل یاسمنی من الماء، اے اتنے اتنے بلند بالا پہاڑ، چوٹیاں اتنیاں کہ آسمان نال گلاں کر رہیاں نے، پانی آئے گا تے میں ایدے تے چڑھ جاؤں گا، بچ جاواں گا۔ باپ کہہ رہے ہیں کال لا عاصم الیوم من امر اللہ، میرے بیٹے اج اللہ دے حکم کوڑوں کوئی بچ نہیں سکے گا، الا من رحم ربی، جیدے تے میرے رب نے رحم کیتا او نہیں بچنا ہے۔ تے آندہ نہیں پہاڑ تے چڑھ جاؤں گا، میں انج کر کے بچ جاواں گا۔ اے باپ بیٹا مکالمہ کر رہے نے، گفتگو جاری ہے، قرآن دا 12واں ہے، سورت دا نا سورت ہود ہے، آپس وچ گلاں کر رہے نے تے وقت دے پیغمبر دی بیٹا گل نہیں پیا مندا، ذرا غور کرے آجے، سکا پتر ہے، خون ہے اپنا، تے گل نہیں منن ڈیا، تقرار کرن ڈیا ہے، دلائل اگوں پیش کرن ڈیا ہے۔ تے باپ کی کردا ہے؟ باپ سمجھا رہا ہے، کہہ رہا ہے سوار ہو جا، یہ گلاں تو باز نہیں ہوندا، پہاڑ تے چڑھ جاںگا، انج کر کے بچ جاںگا، پانی پین نو لبن نہیں ڈیا، پانی ڈوبن واسطے کتھوں آنا ہے؟ میرے اللہ دے قدرت، قرآن دے الفاظ، اللہ فرماندے نے وحالا بینہم الموج فکان من المغرقین، فرمایا اے گلاں کردیاں اے تکرار بحث کردیاں پانی دی چھل آوندی ہے، پانی دی موج آوندی ہے، تے بیٹا سامنے گوتے کھان لگ پیندا ہے، پیغمبر سامنے نے، نبی سامنے نے، تے جمعیاں بیٹا سامنے گوتے کھاندا ہے تے ڈوبدا پیا۔ تے حضرت نوح علیہ السلام اپنے دل وچ اپنے اللہ نو کہندے نے ان ابنی من اہلی، اللہ میرا بیٹا میریاں اکھاں دے سامنے ڈوب چلا ہے، غرق ہو چلا ہے۔ آواز آندی ہے، فرمایا کالا یا نوح انہ لیس من اہلک انہ عمل غیر صالح، اے میرے نوح پیغمبر اے تیرے اہل وچوں نہیں، پاویں خون تیرا ہی ہے، سونیا میں خون نہیں ویندا، میں تے اپنے قانون وینا وا، پاویں تیرے خون تیرا خون ہے، پاویں تیرے وچوں میں آنا انہ لیس من اہلک، اے تیرا نہیں، کیونکہ انہ عمل غیر صالح، اے دے عملی چنگے نہیں، تے جیڑا وقت نبی دے آکھے نہ لگے اللہ پاک دی نظر وچوں کامیاب ہو سکدا ہی نہیں۔ فرمایا سونیا انہیں نہیں کامیاب ہونا،
تے یاد رکھے آجے اے دے بارے ہن میرے کولوں دعا بھی نہ کرے آجے یہ تسی مینوں آکھیا میں نبیاں چو کٹ کے تے جاہلاں وچ لکھ دیواں گا میرے رب دا قانون اس واسطے پتہ یہ چلدا ہے وقت دے پیغمبر دی تابعداری اگر پتر بھی نہ کرے تے کامیاب ہو سکدا بولو اللہ دے جنت وچ نہیں جا سکدا آؤ اے تے بیٹا ہے آؤ میں ایک ہور قرآن دا مقام سناواں اللہ دی قسم ہے قرآن دا پارا 18واں جے سورت انا سورت تحریم ہے اللہ دے دو نبی نے ایک دا نام لوط نبی ہے ایک دا نام نوح نبی ہے یعنی اے ہوئی نبی جدا پتر نافرمان انہاں دی بیوی ہے تے ایک لوط نبی نے انہاں دی بیوی ہے اللہ تعالیٰ فرماندے نے میرے پیغمبران دے گھر وچ رہندیاں نے انہاں دا حلال دا رزق کھاندیاں نے انہاں دی کمائی کھاندیاں نے انہاں دی تربیت وچ رہندیاں نے پر انہاں نے دوواں نے میرے پیغمبران دی گل نہیں منی ہے بیویاں نے اللہ فرماندے نے کی لدخل النار مع الداخلین فرمایا انہاں دوواں نو ساڈا حکم ہے کہ اسی انہاں دوناں نو جہنم دا پالن بنا دیتا ہے بیویاں پیغمبر دے گھر دا رزق تے تبرک کھان والیاں پیغمبراں دے بستریاں تے سون والیاں پیغمبراں دی اولاد پیدا کرن والیاں تے جا کتھے رہیاں نے دوزخ اندر کیوں اللہ فرماندے نے فرمایا فخانتاہما انہاں میرے نبی دیاں خیانتاں کیتیاں نے نبیاں دے آنکھیں نہیں لگیاں تے اساں جہنم دا بالن بنا دیتا ہے پتہ اے لگدا ہے وقت دے پیغمبر دی تابعداری پتر نہ کرے تے نجات نہیں جنت نہیں بیوی نہ کرے نجات نہیں تے جنت نہیں آؤ اسوں بھی اکیلا چلاں صحیح البخاری اٹھا کے ویکھ لو میرے پیغمبر نے جد الانبیاء نے انہ تنا حضرت ابراہیم خلیل الرحمن علیہ السلام قیامت دا دن تے میرے رب فرماندے نے اے میرے پیارے خلیلہ میں تینوں رسوا تے پریشان نہیں کراں گا قیامت دا دن تے اللہ میرا باپ کس حالت وچ اللہ میں جنت وچ تے میرا باپ دوزخ وچ جا رہا ہے میں نبیاں دی جاداں یعقوب میرا بیٹا اسحاق میرا بیٹا اگے یوسف نبی میرا بیٹا نبیاں دے نبی نے تے باپ دوزخ وال جاندا ہے اللہ ایک ہی ہے دوزخ وال آرڈر ہو گیا ہے اللہ فرماندے نے اے میرے پیارے خلیلہ ذرا اپنے پیراں ول ویکھ اللہ دے نبی اپنے پیراں ول ویکھن گے اللہ باپ دی شکل بیجو دی شکل بنا دین گے صحیح البخاری میں گل کولو نہیں کہہ رہا ذمہ دار حوالے دا صحیح البخاری وچ لکھیا ہے کہ ابراہیم نبی دے باپ دی شکل بیجو دی شکل بن جائے گی تے فرمایا فرشتے پھڑ کے جہنم وچ داخل کر دیں گے کیوں فرمایا میرے پیارے تو آکھیا سی یا ابت لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا تو آکھیا سی ابا جی انہاں بتاں دی عبادت نہ کرو انہاں دے سامنے سر نہ جھکاؤ اے سن دے بھی نہیں اے ویندے بھی نہیں تے باپ نے پتا کیا کہ اسی کالا اراغبن انت ان آلہت یا ابراہیم لا علم یتنتہ لا ارجمنک واہجرنی ملیعا
فرمایا انہیں تینوں جواب دیتا سے کہ ابراہیم تو میرے رباں تے بتاں دی توہین کرنا ہے، میں مار مار کے پتھر تینوں رجم کر دیاں گا، میں انہاں دی عبادت نہیں چھڑ سکدا تے تیرے رب نو میں نہیں من سکدا۔ اس واسطے میرے ابراہیم پاویں تیرا باپ ہے پر نبی تے نہیں نا، تو نبی ہے، پاویں باپ نبی دا تو بیٹا، فرمایا تو نبی ہے، تیرا باپ مشرک ہے، فرمایا میرے پیاریا تے باپ ہو کے نبی دی تابعداری نہ کرے گا تے نجات مل سکدی، جنت وچ نہیں جا سکدا۔ حضرات یہ بھی گل چھڑ دیو، اس تو اگے آؤ، وقت دا حکمران ہے، اللہ نے دولتاں دتیاں نے، مال نال نوازیا ہے، انہیں خزانے دیتے نے، قرآن آندا ہے کہ او دے خزانیاں دیاں چابیاں اٹھاں دی ایک جماعت چک دیے، انہیں خزانے دیتے نے۔ ایک قرون ہے، انہیں وقت دے پیغمبر موسیٰ دی نافرمانی کیتی ہے، تابعداری نہیں کیتی تے اللہ دی قسم جنت وچ جا سکیا، نہ دولتاں بچا سکیاں نے، نہ مال بچا سکیا ہے، نہ جاہو جلال بچا سکیا ہے۔ اللہ نے زندہ اے دے خزانے سر تے رکھ کے انہوں زندہ زمین میں تنسا دیتا ہے۔ میرے آقا فرماندے نے قیامت تک تھلے زمین وچ جاندہ ہی رہے گا۔ نہ دولتاں نجات واسطے کافی نے تے نہ ذاتاں ہی نجات لے کافی نے۔ آئیے ذرا غور کرے آجے، اب بادشاہ ہے، اے وقت دا شہزادہ ہے تے وقت دا سردار ہے، اے دا نام ابو لہب ہے، اے دے شولے آنگوں رخسار پہ دے نے، جی میں گولڈن سیب ہوندا ہے انج رخساراں وچ سرخی ٹپک دی ہے، ایڈا سونا سردار تے میرے پیغمبر دا چاچا بھی لگدا ہے۔ اللہ دی قسم اٹھا کے کہنا وا، ہے میرے پیغمبر دا رشتہ دار، ہے میرے نبی دا خون، ہے نبی پاک دا چاچا، ہے قریش قبیلے دا، ہے ہاشم قبیلے دا سردار ہے، پر انہیں میرے نبی دی مخالفت کیتی ہے، میرے پیغمبر دی تابعداری نہیں کیتے، تے آسمان تو آواز کی آندی ہے، تب بَتِيَدَا أَبِي لَهَبٍ وَتَبَّ مَا أَغْنَىٰ عَنْهُ مَالُهُ وَمَا كَسَبَ سَيَصْلَىٰ نَارًا ذَاتَ لَهَبٍ وَامْرَأَتُهُ حَمَّالَةَ الْحَطَبِ فِي جِيدِهَا حَبْلٌ مِّن مَّسَدٍ۔ اللہ فرماتے نے اس بے ایمان دے دوویں ہاتھ ٹوٹ جان، ایدا بیڑا ہی غرق ہو جائے، فرمایا ایدہ مال تے آل اولاد ایدی ہلاک ہو جائے، فرمایا ایدی بیوی پھا لے کے مر جائے، ایدہ مال ملال سارا ایدے سمیت جہنم دا بالن بن گیا ہے۔ اللہ نے اپنا قانون ویکھیا ہے، میرے نبی دا خون نہیں ویکھیا، پتہ کی لگدا ہے؟ اللہ قرآن میں فرماندے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ۔ اللہ فرماندے نے کائنات دے لوگو، میں تو انہوں پہلے نبیاں دیاں مثالاں دے دے کے سمجھایا اے وے کہ جیڑا نبی دی تابعداری کرے گا، پاویں کسے قوم دا ہوئے، کسے قبیلے دا ہوئے، رنگ کالا ہوئے، رنگ گورا ہوئے، فرمایا پنجابی ہوئے، فارسی ہوئے، ہندی جاندا ہوئے، سندھی جاندا ہوئے، پشتو بولدا ہوئے، امریکہ دا ہوئے، افریقہ دا ہوئے، ہندوستان دا ہوئے، انگلستان دا ہوئے، جتھوں دا بھی ہوئے، فرمایا جے میرے وقت دے پیغمبر دا تابعدار ہے تے نجات مل جائے گی، تے وقت دے پیغمبر دا تابعدار نہیں تے پاویں میرے نبی دا رشتہ دار بھی ہویا جنت ملے گی۔ اللہ سانو اے پہلیاں قوماں دے واقعات حالات بیان کر کے آگاہ کر رہے ہیں، لوگو
پہلیاں لوگاں دیاں دولتاں انہاں دے کم نہیں آئیاں جے انہاں نبیاں نو نہیں منیا تہاڈیاں دولتاں وی تائی کار آمد نے جے میرے پیغمبر دی تابعداری کرو گے اللہ سانو آگاہ کر دینے فَلْيَحْذَرِ الَّذِينَ اندازہ کرے آجے اور غور کرے آجے قرآن دے لفظاں تے فَلْيَحْذَرِ الَّذِينَ اللہ کہندے نے تانوں ڈر جانا چاہیے تانوں اللہ کہندے نے پیدا کرن والا سانو کہہ رہا ہے فَلْيَحْذَرِ الَّذِينَ سانو کو بندہ کہ نا ادھر نہ جایا جے اگے ڈاکو کھلوتے جے اسی ڈر جانے ہیں کوئی بندہ کہ ادھروں نہ لگیا جے کیوں کھمبا چھاٹے لیٹ نہ پہ جے بجلی نل نہ لگ جاؤ کوئی بندہ اندہ ادھر نہ جایا جے اگے گولی چل دیے اسی ڈر جانے ہاں بندے دی گل سن کے تے پالن والا کہندا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ فرمایا اے لوگو تانوں ڈر جانا چاہیے میرے نبی دی مخالفتوں میرے پیغمبر دے حکم دی مخالفتوں ڈرنا چاہیے میرے نبی دے حکم دے خلاف نہ کرے آجے میرے نبی دے طریقے دے خلاف نہ چلے آجے فرمایا جے میرے نبی دے طریقے دے خلاف چلو گے اللہ فرماندے نے ان تصیبہم فتنہ پھر میں توانوں دنیا دے فتنیاں وچ پا دیاں گا فتنیاں وچ مبتلا کر دیاں گا تسی آکھو گے اے دا کی مطلب ہے دنیا دا فتنہ کیا ہے کتے مال دا فتنہ کتے اولاد دا فتنہ کتے شرک دا فتنہ کتے بدعات دا فتنہ کتے زنا دا فتنہ کتے قتل و غارت دا فتنہ کتے قرآن دی مخالفت دا فتنہ کتے دہریاں دا فتنہ کتے مرزیاں دا فتنہ کتے بھوک دا فتنہ کتے سلاب دا فتنہ کتے زلزلیاں دا فتنہ کتے کانیاں دا فتنہ کتے قوالیاں دا فتنہ کتے مال دی فراوانی دا فتنہ کتے بھوکاں دا فتنہ کتے مال دے فنا ہو جان دا فتنہ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ رب فرماندے نے جے میرے نبی دی مخالفت تسی نہ باز آئے پھر میں تانوں فتنیاں وچ پا دیاں گا کون کہہ رہا ہے اللہ جے اساں نبی پاک دی مخالفت کیتی ہے ایمان نہ دسو پھر فتنیاں وچ پیاں کہ نہیں کنے فتنے نے سمجھ نہیں آ رہی ہر پاسے فتنے ہی فتنے میرے آقا فرماتے نے لیلۃ مظلمہ جی میں رات اندھیری ہے فرمایا ایویں فتنے آئی جان گے سمجھ نہیں آئے گی میں جاواں کتے اولاد نہ فرمان اے بھی فتنہ کتے پیسہ پائی کوئی نہیں اے بھی فتنہ کتے بھوک لگی ہے کھان نو کچھ نہیں اے بھی فتنہ کتے سلاب نال تباہیاں ہو رہیاں نے کتے زلزلیاں نال خرابیاں تے صفا ہستی تو دنیا مٹ دی جا رہی ہے تے اللہ دے قرآن دی مخالفت دا یہی نتیجہ ہے میرے پیغمبر دے حکم دی مخالفت دا اے ہوئی نتیجہ ہے اے تے دنیا نہ دنیا اللہ فرماندے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ فرمایا تے دنیا دے فتنے نے نا فتنے کنے نے کتے رشتے داراں دے فتنے بندے نو سمجھ ہی نہیں ہو بن کی رہے ہیں کتے کڑماں دیاں ناراضگیاں کتے جناب جوائیاں دیاں ناراضگیاں کتے تھیاں دیاں پریشانیاں کتے پتراں دے فتنے کتے مال و دولت دے فتنے کتے گھروں نکلدا ہے تے بازاراں چ جاندا ہے تے بے پردگی دے فتنے بے حیائی دے فتنے شراباں دے اڈیاں دے فتنے جدھر جائیں گا انج فتنے فتنے نظر آن گے میرے آقا فرماندے نے قیامت دے نیڑے فتنے انج نمودار ہون گے فرمایا جویں تسبیح دا دھاگا توڑ دئیے تے انج کر کے چک دئیے تے دانے ڈگ دے جاندے نے تسبیح دا دھاگا خالی رہ جاندا ہے فرمایا انج کر کے دنیا رہ جائے گی انج کر کے فتنے آندے جان گے بندیاں نو سمجھ آن ہی نہیں دیواں گے کدوں جدوں میرے نبی دے حکم دی مخالفت ہوئی
ہن ویکھنا مخالفت ہے کتھے کتھے وے، ذرا نشاندہی کراں۔ میرے پیغمبر دے حکم دی مخالفت، اللہ نے تینوں پتر دیتا ہے تے او دی خوشی کرنا تے کنجر نچانا ہے تے خسریاں کول انہوں لوریاں دوانا ہے، یہ میرے پیغمبر دے حکم دی مخالفت نہیں؟ کدی بچہ پیدا ہویا ہے تے او دی موت دے ڈر تو او دے سرانے لویا رکھنا ہے، جندرے رکھنا ہے، چھریاں رکھنا ہے، مر نہ جائے۔ اوے اللہ دی قسم ہے، جیڑا دین تے قادر ہے او زندگی دین تے بھی، جیڑا تینوں پتر دین دے ہے او زندہ رکھن تے قادر نہیں، نہ تیریاں چھریاں بچا سکن، نہ تیرے جندرے تے لوہے بچا سکن۔ اے ہو جائے ٹونے ٹلے کر کے تے رب نو ناراض نہ کر، میرے پیغمبر دے حکم دی مخالفت نہ کر۔ میرے پیغمبر نو اللہ نے تیاں بھی دتیاں نے، اللہ نے بیٹے بھی دیتے نے، تے اللہ دی قسم ایک مثال حدیث چوں وکھا دے کہ میرے نبی نے اپنے بیٹے قاسم دے پیدا ہون تے او خسرے نچائے ہون، کنجر نچائے ہون، خسریاں دے ہتھوں اپنے بیٹے نو لوریاں دوائیاں ہون، ڈھول وجا کے جناب ختنے کیتے ہون، انہاں دے سرانے جندرے تے چھریاں رکھیاں ہون۔ ایک مثال پیش کر دے، قرآن و حدیث دے ذخیرے چو ایک مثال۔ تے جے میرے پیغمبر نو اللہ نے دین دے کے کلیا ہے تے نال سانو ساڈا رہنما بنا کے کلیا ہے، تے جے اللہ نے پتر دے دیتا ہے وڈا ہویا ہے، رشتے دار سد لینے، دیگاں پک گئیاں، خرچہ ہو گیا تے کرن کی لگا ہے، نا کی دیتا ہے میں پتر دیاں سنتاں کرن لگا، رشتے دار سدے نے کادے لئی؟ مالو کٹھا کرن واسطے، رشتے داراں نوں ٹکر کھوانا ہے، پیسے کٹھے کرنے۔ میرے پتر نے کوئی سونے دی گوٹھی لے کے آئے گا، کوئی کپڑے لے آئے گا، کوئی روپیے لے کے آئے گا، کوئی گفٹ لے کے آئے گا، نہ سنتاں دا تے کم دنیا دا۔ حالاں ایتھے چاہیدا سی میرے پیغمبر دی اے مخالفت ہے۔ سنت کی ہے، 7واں دن ہویا ہے، بچے دیاں سنتاں کرا، چانڈ لوا، چاندی صدقہ کر، والاں دے وزن دے برابر بچے دا نام رکھ، تے جناب 2 جانور ذبح کر کے عقیقہ کر، تے لین واسطے نہ سد، حقیقے تے سنت کھانا کھوان واسطے سد۔ اے میرے نبی دی سنت تے سنتاں دا نا دے کے نہ سنتاں تے کم بدتاں، جیڑا دور تک بھی سنت نہ تعلق نہیں رکھدا۔ اللہ کہندے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ، جے تسی میرے نبی دی مخالفت کرو گے تے پھر میں تانوں فتنیاں چی پاواں گا۔ پھر فتنے، بچہ وڈا ہویا ہے، ہن جناب سالگرہ پورے کتھوں کٹ لئی، سالگرہ شروع ہو گئی، کیک کٹیا جانا ہے، سالگرہ شروع ہو گئی۔ میرے پیغمبر دی ہر قدم قدم تے مخالفت، تے جدوں انہیں وڈیا ہونا ہے، جدوں پھڑدا نا پیو دا گرے بان پھرندا مولوی جی لاد نافرمان ہو گئی ہے، تے تو ساری زندگی میرے نبی دی مخالفت میں گزاری ہے، تے اولاد تیری نافرمان ہو گئی، پھر کیڑی آخر آ گئی ہے؟ تینوں نہیں پتا تو کیڑی ہستی دی مخالفت بیا کرنا ہے؟ اللہ فرماتے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ اللہ فرماندے نے جیڑا میری تے میرے حبیب دی مخالفت وچ زندگی گزاردا ہے تے مومناں دا راہ چھڑ دیندا ہے، تے ہدایت آ گئی ہے، پتہ لگ گیا ہے، مسئلے دا پتہ لگ گیا ہے، پھر آندا جی دنیا رکھنی بڑی اوکھی ہے، دین نالو دنیا رکھنی بڑی اوکھی ہے، بڑی مشکل ہے۔ فرمایا نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ، پھر اللہ فرماندے نے اسی او دا رسا ٹھلا ہی کر دینے، لے لگا جا جدھر جانا ہے، وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ فرمایا ہاں پھر ایک وقت آئے گا، فرمایا اسی اے دا ٹھکانہ جہنم بنایا ہے،
تے او توں ود کے برا ٹھکانہ اساں بنایا ہی کوئی نہیں۔ فرمایا تو کر ساڈے نبی دی مخالفت تے نتیجہ پیا۔ ایک بندے نے حدیث وچ آندا ہے نبی پاک دے سامنے اللہ دے رسول دے حکم دی مخالفت کردا پیا، حدیث وچ آندا ہے کھبے ہاتھ نال کھان ڈیا ہے۔ کی کردا پیا؟ کھبے نال کھانا کھاندا ہے۔ میرے آقا فرماندے نے کل بے یمین کا، سجے ہاتھ نال کھا تے اللہ دا نام لے کے کھا۔ اے میرے نبی دا دشمن ہے، پتہ کی آندا ہے؟ نبی پاک نو مذاق کردا ہے، آندا ہے میرا نہیں سجا ہاتھ کم کردا، تو مینوں بات نہ کر۔ تے نبی پاک فرماندے نے اللہ کرے تیرا سجا ہاتھ کم نہ ہی کرے۔ میرے آقا نے اجے اینی گل کیتی ہے، حدیث وچ آندا ہے بندے دا ہاتھ فالج ہو گیا، فالج ہن چکدا ہے تے منہ تک کھاڑی نہیں سکدا۔ اللہ کی فرماندے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ، فرمایا کائنات دے لوگو میرے پیغمبر دے حکم دی مخالفتوں مڑ جاؤ، چنگے رہو گے، نہیں تو میں فتنیاں وچ پا داں گا۔ اب ایک کو پہ گیا فتنے، ساری فالج ہو گیا، ہاتھ چکدا ہے اٹھدا ہی نہیں، ہاتھ چکدا ہے فالج ہو گیا ہے۔ اللہ فرماتے ہیں تے دنیا نا او یصیبہم عذاب علیم، قیامت دن فرمایا دردناک عذاب ملے گا۔ میرے نبی دی حکم دی مخالفت نہ کرو۔ یاد رکھیا جے نمازیو جدوں بھی کھانا کھانا ہے بسم اللہ پڑھ کے تے سجے ہاتھ نال، کادے نال؟ سجے ہاتھ نال لکھنا ہے تے کادے نال؟ کسے نو چیز لینی دینی ہے تے کادے ہاتھ نال؟ سجے نال۔ اسی لا علمی جی پیسے دین لگنے ہیں تے کھبے نال، چیز کوئی دین لگنے ہیں کھبے نال، پانی پین لگنے ہیں کھبے نال، لکھن لگنے ہیں کھبے نال، جو بھی کم تے نبی پاک علیہ السلام ہر کم کادے نال کردے سن؟ سجے ہاتھ نال، تے پسند کردے سن۔ آقا کنگھی کرن لگ دے تے سجے ہاتھ نال، سرما پاؤن لگ دے تے کادے نال؟ آقا جتی مبارک پاؤن لگ دے پہلا سجا پیر، آقا مسجد وچ آوندے پہلا سجا پیر، میرے پاک نبی وضو کرن لگ دے پہلا سجا ہاتھ، آقا وضو کر دے آخر تے پہنچ دے پہلا سجا پیر۔ اللہ والے ہر کم میرے پیغمبر علیہ السلام سجے ہاتھ نال کر دے، نبی پاک سجے نو ترجیح دین دے۔ اللہ دے قرآن وچ بھی گیا ہے کہ جڑے سجے ہاتھ والے نے انہاں دی شان ہی کیا ہے، قیامت نو جنت وچ سجے ہاتھ والیاں نو نامہ اعمال بھی سجے ہاتھ وچ ملنا دے۔ سجے ہاتھ جنہاں نو کھبے چ ملیا او تے دوزخ نو جان گے۔ اس واسطے ویرا اگر چاہنا ہے نامہ اعمال سجے ہاتھ وچ ملے پھر ہر کم کادے نال کریا کر؟ سجے ہاتھ نال۔ میرے نبی دی سنت اپنا تے اللہ فرماندے نے اے تے دنیا دے فتنے او یصیبہم عذاب علیم، فرمایا پھر قیامت نو دردناک عذاب۔ اللہ فرماندے نے جنہ نہ میرے نبی ورگی نماز پڑھی، نہ میرے نبی ورگا حج کیتا، نہ میرے نبی ورگا روزہ رکھیا، نہ میرے پیغمبر ورگی اذان دیتے، نہ میرے پیغمبر ورگا چہرہ بنایا، نہ میرے پیغمبر جیسی حجامت بنائی، نہ میرے پیغمبر جیسا لباس اپنایا، فرمایا قیامت دا دن ہوئے گا اپنی مرضی کرن دیا۔ فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ دا دربار لگا ہوئے گا تے میرے پیارے نبی اللہ دے دربار وچ حاضر ہون گے تے ویکھن گے انہاں نو جنہ دنیا چ اپنی شکلاں میرے نبی دی مخالفت وے بنا کے رکھی۔ ایمان نہ دسیو میرے پیغمبر علیہ السلام دا چہرہ داڑھی والا سی کہ بغیر داڑھی تو؟ بولو بغیر داڑھی والے بولو نا، چہرہ بغیر داڑھی تو سی کہ داڑھی والا؟ تے جے اللہ ذوالجلال دی قسم قیامت دن میرے نبی نے جڑے بغیر داڑھی والے نے نا، اللہ دے رسول نے پتہ کی کہنا ہے؟
وقال اے قرآن دے لفظ میں گل کولو نہیں یہ کہہ رہا وقال الرسول یا رب ان قوم اتخذوا ھذا القرآن مہجورا اے میرے اللہ آ میری قوم انہاں نے تیرے قرآن دا مذاق اڑایا ہے کی اڑایا ہے اللہ قرآن نو قرآن سمجھ دے نہیں سن وقال الرسول یا رب قیامت دے دن رسول اللہ کہن گے اے میرے رب وقال الرسول یا رب ان قوم اتخذوا ھذا القرآن مہجورا اللہ نے تیرے قرآن دا مذاق اڑایا ہے تے ہن اے دسو حشر دہاڑے پنجابی دا ترجمہ قرآن دی آیت دا سنا دیاں اچھی بولو حشر دہاڑے کہن گے حضرت یا رب قوم جو میری تے چھڑیا اینا اے قرآن دراڈا خاص کلام جو تیری تے نہ اینا نال ایمان لے آندا نہ اینا عمل کمایا تے کٹ دے میری امت وچوں اے بندے بار خدا آیا تے یا رب اینا دی نسبت جو میں عرض سناندا نہ اے میری اے امت وچوں تے نہ میں نبی اناندا تے جس نو کہیا نبی اللہ دے میں نہیں نال لے جانا اوے دسو ویرو اس ظالم دا کتے وے پھر ٹھکانا تے قیامت دے دن نبی پاک نے جنہ سفارش کرنی ہے اللہ میرے امتی نے اے گناہگار نے انہاں نو معاف کر دے بجائے سفارش کرن دے تے جے نبی پاک شکایت کرن اللہ انہاں نو پھڑ لے اے قرآن دا مذاق اڑاندے رہنے تے بندہ جنت جا سکے گا بولو اللہ دی قسم ہے میں یہی تے دعوت دینا یہی تے میری للکار ہے یہی تے میری پکار ہے دن رات میرا تینوں پیغام ہوئی ہے ساری دنیا نالوں کٹ جا ساری دنیا ناراض ہو جائے تے کوئی گل نہیں پر میرے نبی نو ناراض نہ کریں وقت دے پیغمبر نو ناراض کر کے جنت نہیں ملے گی جہنم دا بالن بن جائے گا اللہ دی قسم کچھ ایسے بندے بھی نے میرے پاک نبی فرماندے نے فرمایا انی فرقتکم علی الحوض آقا فرماندے نے جڑے میرے امتی نیک نے نمازی نے سنت دی تابعداری کردے نے حدیث میں شروع وچ پڑھی سی آقا نے فرمایا کل امت یدخلون الجنہ الا من ابا آقا فرماندے نے میری ساری امت جنت وچ جائے گی تو سبحان اللہ میری ساری امت اتھے جائے گی کون کہہ رہا ہے میرے مرشد نے فرمایا ہے کملی والے دا فرمان ہے سچی گل ہو رہی ہے کل امت یدخلون الجنہ میری ساری امت جنت وچ جائے گی نال آقا کہندے نے الا من ابا جن نے جنت جان تو آپ انکار کر دیتا میں او دا ذمہ دار نہیں جائے گی ساری جنت وچ امت الا من ابا جن نے آپ انکار کر دیتا صحابی جلدی نال بولے کہندے نے کی لو من ابا یا رسول اللہ آقا اے دسو کیڑا پاگل بندہ ہے کیڑا نالائق بندہ ہے کیڑا جاہل بندہ ہے جڑا جنت جان تو انکار کرے
تے میرے آقا نے کی فرمایا؟ آقا فرماندے نے قال من اتانی دخل الجنہ ومن عصانی فقد ابا۔ آقا فرماندے نے جن نے میری تابعداری کی تھی، جیڑا میرے آکھے لگیا او تے جنت وے ضرور جائے گا، ومن عصانی فقد ابا، تے جن نے میرے جیڑا میرا نا فرمان رہا میرے آکھے نہ لگیا، فرمایا انہیں جنت جان تو آپ ہی انکار کر دیتا ہے، تے جنہیں آپ انکار کر دیتا ہے میں جنت چنوں کیویں لے کے جاواں؟ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ۔ میری گل سمجھ آ رہی ہے نا کہ وقت پیغمبر دی تابعداری ہر حال میں ضروری ہے۔ تو ساڈے تے الزام لا اے ولیاں نو نہیں مندا، اے پیراں نو نہیں مندا، اے بزرگاں نو نہیں مندا، میں آنا بزرگی بزرگاں دے بے شک بجا ہے، پر کاٹے نفع دا تے مالک خدا ہے۔ بزرگی بزرگاں دے بے شک بجا ہے، پر اطاعت دے لائق صرف مصطفیٰ ہے۔ اسی آنے بزرگاں نو منو، جیڑا بزرگاں تے ولیاں نو نہیں مندا بے ایمان ہے، پرلے درجے دا جاہل ہے، تے جیڑا ولیاں نو پوجدا ہے او بھی پرلے درجے دا جاہل ہے۔ ولیاں نو من، پر جویں میرے نبی نے آکھیا ہے، جویں قرآن نے آکھیا ہے، ولیاں نو من پر ولیاں نو پوجنا، ولیاں نو سجدہ نہیں کرنا۔ نبیاں سجدہ رب نو کیتا ہے، ولیاں سجدہ، سارے بولو، ولیاں سجدہ رب نو کیتا ہے، نبیاں سجدہ رب نو کیتا ہے، ولیاں سجدہ رب نو کیتا ہے، تم بھی سجدہ رب نو کر۔ غیر اللہ تے سجدہ کر کے مشرک ہو کے کدے نہ مر۔ ظالماں مشرکا ولیاں تے بہتان لانا چھوڑ دے۔ ساڈی دعوت وے نبی پاک دا تابعدار بن جا، گل ہر ایک دی من، پر میرے نبی دی سنت دے مطابق جی دی ہے، جی دی میرے نبی دی سنت دے مطابق نہیں، پاویں جڈا مرضی کلے والا ہے، جڈا مرضی علم والا ہے، جڈا وڈا مرضی امام ہے، اگر او دی میرے نبی دی مخالفت وچ گل ہے تے اسی من دے، ساڈا اے گناہ تے قصور ہے۔ میرے آقا فرماندے نے کچھ ایسے بھی آن گے، فرمایا میرے نبی دی مخالفت کرن والے قیامت دے دن اللہ دے دربار وچ جدوں آن گے ذلت دا منہ ویکھنا پے گا۔ اللہ فرماندے نے کائنات دے مومنو تے کائنات دیو ایمان والیو، اللہ حکم کی ہے، اللہ فرماندے نے ما کان للمؤمن، کو سبحان اللہ، قرآن تیری عظمت تو صدقے جاواں، سورۃ احزاب، ما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امره ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا۔ اللہ فرماتے نے مومن مردو مومن عورتوں، میرے نبی جڑا حکم دے دینا ٹال مٹول نہ کرے آجے، چون چرا نہ کرے آجے، من لو چنگے رہو گے، تے جے نہ منیا میں انج دا گمراہ کرانگا کہ کوئی توانو ہدایت والا راہ نظر دکھائے گا ہی نہیں۔ اس واسطے پیاریو میرے نبی دی تابعداری وچ نجات جے، تے جس بندے نے زندگی اندر ساری زندگی سنت گزاری، تابعداری وچ گزاری، اللہ دی قسم موجاں کنیاں ہون گیاں، بہاراں کنیاں ہون گیاں۔ مینوں مولانا محمد حسین شوپوری رحمت اللہ علیہ یاد آئے، فرماندے نے قیامت دا دن ہوئے گا، نال پیار دے کول بٹھان آقا، نال پیار دے کول بٹھان مینوں کین پی
کوثر میں پلاں نوالا تے بجھ گئے ٹھنڈ پئی سینے مول پیا قرآن سنا نوالا حسین ریس نہیں تیرے مقدراں دی کتھے تو تے کتھے او شان نوالا چہرہ ویکھ حضور دا خوش ہو جا نالے ویکھ شان سبحان والا جے میرے نبی دی اطاعت نہ زندگی گزاری تے حوض کوثر ملے گا اللہ دے فضل نال۔ یہ دا ذکر اگلے خطبے اندر تفصیلی میں کراں گا۔ اللہ کتاب و سنت دا عامل و حامل بنائے، اللہ کتاب و سنت دی سمجھ عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔